السلام علیکم زور دا سارا شکار ڈی جی کھاندا اے ماشاءاللہ پہنچ چکے سے دیکھے تے ماشاءاللہ سر دی مو زیادہ بنی کھڑی ہے ڈی جی کھاندا شکار تے مترا چار فارم دا ہے اللہ خیر کرے پہلے فارم میں جال مرے دے پیسے چھوڑ کپڑے چینج کرنے دا تو کپڑے چینج پرتے دے کے تا گھر وچ ضرور ڈی کے شری کھاونی اے ہاں بہت زیادہ ٹھنڈے ہوا کھلی کھڑی ہے سردی بہت زیادہ ہے بہت زیادہ سردی ہے ہوا کھلی کھڑی ہے اللہ خیر کرے شکاریوں کو انہیں دے دیں فارم میں بیٹھے کھڑے انہوں نے ہمت ہے یار ماشاء اللہ بہت زیادہ ہمت نہ دی اللہ انہوں کو صحت بخشے آمین سب دکھنے ہیں کہ انہیں ٹائم فارم میں بیٹھ کھڑے انہیں پانی دے بیٹھے اے دیکھو اے فارم میں پہلے مار گیا سے ہن دا تال بچا کرے تے دانے وچ نکل گئے واپس او تے بھلا دوبارہ پکڑنے دے پیسے ہلو مچھی ہونی پرو باہر نکلی ودی اے جال کیویں مارے وے سینا کو والله ایک بیا مارنا پوسی مچھی تلو نکل گئی ساری تھا تلے ان سارے کھڈے کھڈے جو مچھی نکلنے جال تو لگیا تھا کھڈے مچھی پی رہی ہے کچھ نہیں تھینا ایدن نالے ایدن مچھی صحیح نکل آن دی ہے کیا نا بودری میں اسماعیل دا تو اسماعیل دا میں اوہ بھرائے تا دا کتنے بھرائے ہوئے چیار دا چار بھرائے ہوئے اچھا آپ بھی بولی میں کوئی سنا سکول میں دا بھی ہاں تیری بولی بول سکی نا بھی ہاں تیر کو نہیں آن دی ہاں ہوئے اوہ تیر نا کیا چھوٹو محمد قاسم محمد قاسم آپ کی بولی میں سنا جا کیڑی لڑی کیا بولی تاری زبان کیا ہے ہیں کہتا رہے بھرا کون سی ہلا لا ہلا لوئی اوے بھائی جان پیستے تے ایک اور دے تیرا نا کیا ہے ہیں اوے نا تیرا سا اپنا بلال ہیں اچھا اور تے گال سن گال تے سن اللہ دا بندہ تو موبائل چاون تے پریشان کھڑا دینے شرماندا کیوں کھڑا ہے نہیں نہیں ویڈیو کہنی بڑا بھرندا میں کوئی رس تھری زبان کیڑی کھوس زبان ہے تھری ہیں بلوچی ہے ہیں تے کو بتاؤ سی یار تو بولے نہ سمجھ نہیں تو پیا دا پوچھو تیرے مالک ਸਾਡੇ ਸਿੰਘ ਸਪੈਕੀ ਪਲੱਸ چینل کو سبسکرائب کرنے لازمی بیل آئیکن کو پریس کرنے تاکہ ساری ہر آنے والی ویڈیو ساڈے تک پہنچ سکے ٹھیک ہے اج بہت سردی پڑنے کری ہے کیونکہ ہوا دے پارو تھا ہوا نہ ہوئے تو سردی کا مسا نہیں ہوتا اج لگتی نہیں زیادہ لیکن ہوا دے پارو بہت سردی لگتی بھی ہے اللہ کے جلدی فارغ تھی ویسے دوجے فارم تے آ گئے سے پہلے فارم دی مچھی جڑی پکڑنی ہے تھوڑی بچی جڑی تھوڑی پکڑی سے ماشاءاللہ سے جناب یہ فارم ہے جال مارنے ماشاءاللہ سی مچھلی پکڑی گئی گٹو پا گئے تے سامنے اتھاں ستھر بنے جاندے سٹے دے پتہ بھی کہندے سے وال ماشاءاللہ سی ہن سورج نظر آندا پے اے سی مچھلی فارم وچ چا کے آندے کھڑن تے سٹے دے پاسے والے دا پیٹ چیک کروے سوں اون دے بعد پیچھے ڈالج
تريجي فارم ہے سنجال مرن دے پاسے ہن اللہ خیر کرے پانی دا بھی سوکا پئے یہاں شروعات تھی دی ہے مچھلی کم پانی مارن دے جن تے جال کھنے دے پن اے دیکھو اے طریقہ جال کھناون دا مچھلی سب کی گئی زیادہ توڑ مچھلی ہے ما عندك كلاك.